یاد آ رہیاں نیں۔ اقبال قریشی نوں جناب اعلیٰ سارے یاد آ رہے نیں۔ غریب ووٹاں توں پہلے وی ایتھے ہی سن۔ سوال صرف اتنا ہے، مسلمان اپنے گریباناں وچ جھانک، ووٹاں توں بعد انہاں دوبارہ نہیں آنا، انہاں فیر ووٹاں دے دناں وچ آنا ہے۔ لیکن اک گل ضرور ہونی ہے، اوقات بندے دی دا پتہ ضرور لگ جانا ہے کہ جدوں دین تے اوکھا وقت آیا سی، کمینیاں دے پیسے ویکھ کے وک کون گیا سی، اور اس ویلے انمول بن کے کیہڑا کھڑا ہو گیا سی، جنہیں آکھیا سی، اوئے ترین، تیرا پیسہ مینوں نہیں خرید سکدا، او صدیق بلوچ، تیری بدمعاشی مینوں ڈرا نہیں سکدی۔ یاد رکھ لو نون بلے تیر آلیو، تہاڈی دولت تے تہاڈی طاقت مینوں کوئی پریشان نہیں کر سکدی، نہ میری غیرت دے سودے کر سکدی ہے۔ ساڈے سودے حضور دی بارگاہ وچ پہلے ہو چکے نیں۔ تے جیہڑا بندہ ایہہ کہندا ہووے، مولوی جی تسی لیٹ آئے ہو، ساڈی دعا ہو چکی ہے، ساڈا وعدہ ہو چکیا، میں تینوں اس توں وی پہلے دے وعدے دی گل کراں، شاید توں وعدے بھلیا بیٹھا ہے، اجے توں بولنا وی نہیں سی جاندا، اجے توں اماں اماں تے ابا ابا کہنا وی نہیں سی جاندا، توں جمیا سے تے تیرے کن وچ اذان پڑھی سی، دوجے کن وچ تکبیر پڑھی سی۔ کیوں پڑھی سی؟ کدی پچھ اپنے گریبان جھانک کے، تیرے وڈیاں وی تینوں دسیا سی، بچیا، یاد رکھیں، دنیا دی ہر پارٹی نال اختلاف ہو سکدا، پر محمد عربی دی شریعت نال اختلاف نہیں ہو سکدا۔ میں تینوں اوہ وعدہ یاد کراون آیا، جس ویلے پرچی تے مہر لان جاویں، اس ویلے یاد رکھ لویں کہ جناب اعلیٰ مینوں بلے تیر تے نون آلا نہیں دیکھ رہیا، لیکن مدینے وچوں مولا حسین دے نانا جان دیکھ رہے نیں، تے میرا رب وی دیکھ رہیا ہے، میرے مونڈھیاں تے بہن والے فرشتے وی دیکھ رہے نیں، لکھن واسطے تیار نیں۔ توں ظالم نال کھڑا ہے کہ حضور دے دین نال کھڑا ہے؟ ہن توں فیصلہ کرنا ہے۔ اسے واسطے وارث شاہ فرما گئے، کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، چونے دار حویلیاں ڈھیندیاں نیں۔ ویلے اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، او گلاں یاد سجن دیاں رہندیاں نیں۔ ایہہ تے قیامت والے دن پتہ لگ جائے گا نا، نعرے لاون والا کیہڑا سی سکے سکے کہ غلامِ رسول میں موت بھی قبول ہے۔ اوئے توں موت قبول کرن دی تے گل کیتی، حضور واسطے ووٹ قبول کرن دی گل کیوں نہ کیتی؟ ایہہ سوال ہونا ہے، تیاری کر کے جایا جے۔ مینوں اج اک جلسے تے اسی گئے، اوہنے کہیا، مولانا، میں تے جدوں ووٹ دینا ہے تے ایویں مہر لا کے تے دکھانا ہے، جیویں حضرت فاروق اعظم نے فرمایا سی نا کہ جس پرچی تے مولا حسین نے لکھ کے دتا ہے کہ عمر ساڈا ہے، ایہہ پرچی میں لے کے جاواں گا تے آکھاں گا، ویکھو آلِ رسول نے آکھیا عمر ساڈا ہے۔ فرمایا، میں پرچی تے مہر لاواں گا تے دکھاواں گا، لوگو، قیامت دے دن کوئی کوئی عمل لے کے جائے گا، کوئی کوئی عمل لے کے جائے گا۔ جس وقت میری واری آنی ہے، میں اپنے نامۂ اعمال وچوں پرچی چک کے آکھاں گا، ویکھو میں حضور نوں پرچی دتی سی، ویکھو میں کریم آقا نوں پرچی دتی سی۔ لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ میرے اور تہاڈے دلاں دی دھڑکن، استاذ العلماء، امام المجاہدین، امیر المجاہدین، شیخ الحدیث والتفسیر، حضور قبلہ حافظ خادم حسین رضوی صاحب، مرکزی امیر تحریک لبیک یا رسول اللہ پاکستان، تہاڈے نال مخاطب ہوندے نیں۔ انج دا جناب اعلیٰ استقبال کرو، کھڑے ہو کے لبیک دا نعرہ لاؤ، پتہ لگے تہاڈی تھکاوٹ وی لہہ جائے تے نال